عرشاں دا راہی نالے لاڑا جنتاں دا نالے عرشاں دا۔ اج دی اس عظیم الشان جشن معراج مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس محفل پاک دے اندر آن والے تمامی خوش نصیبو، اج دیے پروقار پربہار محفل جشن معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم انعقاد پذیر ہے، جس دے اندر اساں سب حاضراں خالق کائنات دی پاک بارگاہ چ دعا گو ہاں اللہ کریم ساڈا سب دا مل بیٹھنا قبول فرمائے۔ اس ذکر مصطفیٰ دیاں بلندیاں دا صدقہ اور معراج النبی صلی اللہ علیہ وسلم دی اس مقدس رات دا صدقہ اللہ کریم سب دا آنا جانا قبول فرما کے سب دے واسطے اج دی اس محفل پاک نو دین دنیا دیاں بہتریاں دا سبب بنائے اور آخرت دیاں پلائیاں دا اللہ سبب پیدا فرمائے، آمین ثم آمین۔ عزیزان گرامی، آج دی رات عظیم المرتبت رات ہے کہ جس نو لیلۃ المعراج آکھیا جاندا ہے۔ کی آکھیا جاندا ہے؟ لیلۃ المعراج۔ اس رات امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے ول اللہ نے پیغام بھی بھیجیا ہے، سنیا بھی بھیجیا اور قاصد بھی بھیجیا اور حبیب خدا دی تعظیم واسطے سونی سواری بھی بھیجی۔ کسے نو بلاونا ہوئے نا، کسے نو بلاون واسطے انہوں سنیا بھیجی ہے۔ ایک بندہ ہوئے سنیا دے نال ایک معزز بندہ بھیجیا جاندا ہے، ایک بندہ ہوئے کہ جنوں بلاونا ہوئے تے معزز بندہ بھی بھیجیا جاندا ہے، سنیا بھی بھیجیا جاندا ہے۔ پیغام بھیجن دے نال بہترین سواری کار دی صورت دے اندر، کوئی سواری دی صورت دے اندر بھیجی جاندی ہے تاکہ لوکاں نو پتہ چلے آن والا بڑے وقار والا ہے۔ بولو آن والا بڑے وقار والا ہے، بڑی عزت والا ہے، بڑی شان والا ہے۔ اے تے دنیاوی ونڈا نے یار، اج گل انہاں دی کرنی ہے جنہ ول اللہ نے کسے عام نو نہیں دے امام نو بھیجیا ہے، جنہ دا قاصد بنا کے فرشتیاں دا امام اللہ نے بھیجیا ہے، رسولاں دے امام نو سدنا ہے تے اللہ نے عام نہیں۔ یہ تے دنیا داراں دیاں گلاں نے نا، عام نہیں۔ اللہ نے فرشتیاں دا رسول، فرشتیاں دا امام، امام الانبیاء دے ول قاصد بنا کے بھیجے ہے۔ فرمایا جا جبریل محبوب دی بارگاہ دے اندر، یا اللہ کی آنکھاں فرمایا جا آنکھیں ان اللہ اشتاق الی لقائک یا رسول اللہ، اے مدینے دے تاجدارا تیرا رب تیرے دیدار دا شوق رکھدا ہے۔ ویکھو بھیجن والا کڈی شان والا ہے، جنوں بھیجیا ہے او کڈی شان والا ہے تے جدے ال بھیجیا ہے او کڈی شان والا ہے۔ گل تے ہے نا، معراج مصطفیٰ دا انکار کرنے والے صرف اینی کو گل سوچ لے نا، بھیجن والا کون ہے، پیغام لے کے آن والا کون ہے تے جدے ال پیغام آیا ہے او کون ہے۔ ساڈا عقیدہ ہے نہ کوئی خدا ورگا، نہ کوئی مصطفیٰ ورگا تے نہ کوئی جبریل ورگا۔ فرشتیاں وچوں جبریل دا ثانی کوئی نہیں۔ کائنات دے اندر رب کائنات دی ذات ہوئے، لم یلد ولم یولد دی شان والا رب ہے، بے مثل و بے مثال ہے۔ جے امام الانبیاء دی بات کیتی جائے تے میرے نبی
عام تے ایک پاسے رہے، نبیاں وچوں میرے نبی دا ثانی کوئی نہیں، بھیجن والا بھی بے مثل و بے مثال، لے کے جڑا پیغام آیا ہے وہ بھی بے مثل و بے مثال، جدے ول پیغام رب دا آ رہا وے او نبی بھی بے مثل و، تے جڑی سواری مصطفیٰ وال آئی، اللہ اکبر، رب کعبہ دی قسم 1.25 کم و پیش انبیاء اکرام دے وچوں کوئی ایک نبی بھی یہو جہا نہیں جن نے براق تے سواری کیتی ہوئے، حضور تو پہلا سرکار مدینہ امام الانبیاء دی ذات کریمہ ہوئے کہ جنہ سب تو پہلا سواری براق تے فرمائی ہے، سواریاں وچوں براق سواری بے مثل و بے مثال، اے سارے اعزاز سن مصطفیٰ جان رحمت امام الانبیاء دے جڑا رب کائنات نو وکھاونا چاہتا سی، ویکھو میرا آخری نبی جے، ویکھو میرا، بولو تے صحیح، ویکھو میرا رب وکھاونا چاہتا سی، ویکھو کڈا سونا ماہی ویکھو، ایک آواز نال پڑھ لو تے رات بڑی عظمت والی ثواب ہوئے گا، ویکھو کڈا سونا، ویکھو کڈا سونا ماہی ویکھو کڈا سونا، اے نالے لاڑا جنتاں دا، نالے عرشاں دا راہی نالے لاڑا عرشاں دا راہی نالے لاڑا جنتاں دا، نالے عرشاں دا، او بولو بولو، نالے لاڑا جنتاں دا، نالے عرشاں دا راہی اے نالے لاڑا جنتاں دا، نالے سانو کو پوچھے کیوں معراج مناؤندی اسی آکھاں گے پانی کوثر دا پیندے او، پانی کوثر دا، اے تساں نال تاں لائیاں لجپال سڑیندے او، اے تساں نال لجپال، اے لجپال سدیندے ہو، تساں نال تاں لائیاں لجپال، پڑھو پڑھو، تساں نال تاں لائیاں لجپال، میں عرض کر رہا سواری بے مثل و بے مثال، تو جیڑی کتاب دے وچ اللہ نے معراج النبی دے اس معجزے دا ذکر فرمایا ہے نا، وہ کتاب بھی ساریاں کتاباں تو، بولو تے صحیح، وہ گونگے بن کے ذکر نہیں سنی دا مصطفیٰ جان رحمت دا، جنوں رب نے زبان دیتی ڈٹ کے آکھو نا ذرا سبحان اللہ، ہاں ایتھے کر کے کم رکھو، کی ہویا تسی تے انج خوف زدہ ہوئے پے ہو، پتہ نہیں کی ہو جانا ہے، معراج مصطفیٰ دی اے عظمت والی رات، معراج النبی دی رات، اج تے کملیو رب دی رحمت بھی جوش دے وچ نعرے بھی مار دی سی، تے اج تے رب نے بھی فرمایا سبحان اللہ، سبحان اللہ ذی اسرا بعبدہ، پاک او ذات جن نے سیر کروائی، جن نے سیر کروائی اپنے محبوب پاک نو اپنے
عبد خاص نو، اپنے بندہ خاص نو سیر کروائی. لیلم، یہ جڑیاں لام تے دو زبراں نے تقلیل واسطے نے، تھوڑے وقت واسطے نے. لیلم، رات دے تھوڑے جے حصے دے اندر سیر کروائی. ساری رات سیر نہیں ہوئی کہ ساری رات امام الانبیاء نو اللہ سفر کروان، نا نا نا. لیلم، اللہ نے فرمایا رات دے تھوڑے جے حصے دے اندر. سفر ویکھو کنا ہے، سفر کنا ہے، تے جان والے دی شان ویکھو تے بلاؤن والے دی شان ویکھو. تے پھر اے ویکھو کہ حضور اینا گئے 90,000 کلام بھی کر کے آ گئے، جنت بھی ویکھ کے آ گئے، فرشتیاں دی اسلامیاں بھی، نبیاں دی امامت بھی، آسمانہ تے سیر کی تھی. اینا کچھ کرن تو بعد سرکار جدو واپس آئے تے کنا کو وقت لگا ہے، کنڈی لے پئی، بستر گرم ہے، پانی چلدا پیا. میرا نبی معراج کر کے واپس آ گئے، جڑے بستر مبارک چوٹ کے گئے نے وہ بستر بھی گرم ہے. جس دروازے جو سرکار گزرے ہو دروازے دی زنجیر بھی ہلے پئی. تے جڑے پانی نال حضور وضو فرما کے گئے نا، غسل فرما کے، او پانی بھی اوے کنڈی ہلتی رہی، گرم بستر رہا، کنڈی ہلتی رہی. بد نصیب وہ بندہ ہے جڑا اج بھی چپ کر رہے، نبی دی عظمت بیان نہ کرے. کنڈی ہلتی رہی، گرم، ہاں کنڈی ہلتی رہی، گرم. یا اللہ جڑا تیرے نبی دے معراج دیاں گلاں ذوق شوق نال کرے، اللہ میں دعا کرنا وا تیرے نبی دے معراج دا معجزہ پڑھنا پیا وا. یا رب العالمین، اے اگلا مہینہ نہیں اس تو اگے مہینہ جڑا ہے رمضان المبارک دا ہے، اللہ رمضان شریف دے مہینے دے اندر اپنے یار دے دیس بلا لا، اس نبی دے غلام نو سنہری جالیاں دے سامنے روضہ نبوی دی زیارت نصیب کر دے، جڑا اے آکھے کنڈی ہل ہاں کنڈی ہلتی. اجے بھی 3-4 بندے نے شاید کرو سو چکے آئے نے، پر اوہداں دا قصور نہیں. کنڈی ہل رہا، ایک آن میں گئے اور آ بھی گئے مصطفیٰ. کنڈی ہل بستر رہا، عرش پہ جا کے آ بھی گئے مصطفیٰ. عرش پہ جا کے آ بھی گئے، ہاں عرش پہ جا کے آ بھی گئے مصطفیٰ. عرش پہ جا کے آ بھی گئے مصطفیٰ. کنڈی ہل اللہ اللہ قربان جاواں تیرے تے میرے آقا امام الانبیاء دے معراج النبی دے معجزے دی عظمت و شان تو. آؤ میں قرآن دے وچوں پڑھن لگا ہوں. اللہ فرماندا ہے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی. اللہ فرماندا ہے پاک ہے او ذات جن نے سیر کروائی. یا اللہ قد تو پاک ہے، فرمایا میں عاجز نہیں، میں قادر ہاں، میں کمزور نہیں، میری شان ہے قوی یون، میں ہی تے ساریاں طاقتاں دین والا ہاں. تے جے کوئی مینوں کمزور سمجھے، جڑا میرے یار دا معراج دا معجزے دا انکار کردا ہے نا، حبیب دے ختم نبوت دے تاجدار دے معجزے دا انکار کردا ہے، در پردہ او رب نو قادر نہیں سمجھدا، اللہ نو عاجز سمجھدا ہے.
نعوذ باللہ. اللہ فرماتا ہے میں اپنے یار نو سیر کروائی ہے. حبیب نے تو اعلان نہیں کیتا کہ میں گیا ہاں، یہ تے رب نے اعلان کیتا میں کھڑیا مصطفیٰ نو، میں سیر کروائیے. جب ہی رب تے اعتراض کر کیوں لگے ہیں؟ اللہ فرماتا ہے سبحان اللہ دی پاک او ذات جن نے سیر کروائی اپنے عبد خاص نو، اپنے بندہ خاص نو، لیلن رات دے تھوڑے جے حصے دے اندر، لیلن رات دے تھوڑے جے حصے دے اندر. ویکھو جی مننے آسی بھی سیر ہوئی ہے، پر نہ ایک گل وچ کہ کیویں چلے گئے. مننے ہیں پر کیویں چلے گئے. میں کہ تواڈے ساڈے فرق ہی ہے. ساڈا خدا بھی پاک ہے، ساڈا نبی بھی. خدا جان والا ہے، مصطفیٰ جان والے نے. نہ ساڈا خدا جھوٹ بولتا ہے، نہ ساڈا نبی جھوٹ بولتا ہے. خدا بھی پاک ہے، نبی بھی پاک ہے. خدا نے فرمایا میں لے گیا وہاں، مصطفیٰ چلے گئے نے، اہل ایمان نے من لیا. رات دے تھوڑے جے حصے دے اندر سیر کروائی، کتھوں لے کے کتھوں تک. لیلم من المسجد الحرامی، مسجد حرام تو شروع ہوئی سیر، الی المسجد الاقصی، مسجد اقصی دے ول سیر. یہ سیر ہے مسجد اقصی تک. الذی بارکنا حولہ، او مسجد دے چار چفیرے اللہ فرماتا اسا برکت رکھی. لنریہ من آیاتنا، یار نو سیر تاں کروائیے کہ اپنے محبوب نو اپنیاں نشانیاں وہاواں. انہ هو السمیع البصیر، بے شک وہ ذات سنن والی ہے اور ویکھن والی ہے. اللہ دی ذات نو لیا جاوے اتوں مراد تے اللہ سنن والا ویکھن والا ہے تے پھر بھی ٹھیک ہے. اگر نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے ول اشارہ کیتا جاوے کہ حضور دی ذات تے پھر بھی یہ بات ٹھیک ہے، میرے آقا بھی سنن والے تے ویکھن والے. ہن الذی بارکنا حولہ، او مسجد دے چار چفیرے اساں برکت رکھی. او برکت کی ہے؟ پڑھ کے ویکھو کتاباں. برکت اللہ دے نبیاں دے مزاراں نو اللہ نے فرمایا ہے. اوتھے باغات نے، مسجد اقصی دے گرد و گرد باغات نے، پھل پودے بغیچے نے، باغات نے، اور اوتھے اللہ دے نبیاں دے مزار تے دربار موجود نے جنہاں نو اللہ نے برکت والی جگہ قرار فرمایا. پتہ چلیا معراج دی رات نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ سیر کرواندا رہا ہے تے اپنیاں نشانیاں وکھاندا رہا ہے. انہاں نشانیاں وچ اللہ دے نبیاں دیاں او جگہ جتھے اللہ دے نبیاں دے مزار موجود نے، اللہ دے نبیاں دے دربار موجود نے. قرآن پڑھ کے ویکھو، قرآن دیاں تفسیراں پڑھ کے ویکھو. اللہ نے اپنے یار نو اج دی رات سیر کروائی. معراج دی رات سیر مصطفیٰ کر رہے نے تے انبیاء کرام علیہ السلام دے مزارات تے اللہ لے گیا. حضرت موسیٰ علیہ السلام دے مزار تے اللہ لے گیا. پتہ چلیا معراج دی رات لا مکانہ دا دلہا بنا کے اللہ نشانیاں چو نشانی کی پیا وہاں دا ہے. موسیٰ علیہ السلام دی قبر، موسیٰ علیہ السلام دی مزار، موسیٰ علیہ السلام دا. تو آؤ عزیزان گرامی، جڑے ویلے سرکار مسجد اقصی چ پہنچے نا، تیاری کروائی اللہ نے. آسمان سج گئے، حور و غلمان سج دج گئے، جنت سج گئی. جس ویلے سارے اہتمام و انتظام ہو رہے نے تے کیوں ہو رہے نے؟ اج میرے یار دا جشن معراج مصطفیٰ ہے. فرشتے جلوس در جلوس، 70 ہزار فرشتے دا جلوس ہے، 1 2 50 100 نہیں. کہ حضور امام الانبیاء علیہ السلام، اللہ اکبر، جڑے ویلے آپ تشریف لیا نا مسجد اقصی دے اندر تے سارے نبی امام الانبیاء علیہ السلام والے ویکھ کے سرکار دی بارگاہ سلامی عقیدت پیش کر دینے. سلام عقیدت پیش کیتا. عزیزان گرامی، امام الانبیاء کریم آقا علیہ السلام دی بارگاہ
جی اندر جبریل امین نے پہلا اذان پڑھی، اذان پڑھ کے امام الانبیاء دی بارگاہ وچ جبریل امین عرض کر دینے یا سیدی یا رسول اللہ ما زاغ دے کاجل والیا و دوہا دے چہرے والیا و لیل دیاں زلفاں والیا، سونے انبیاء کرام علیہ السلام نو نماز پڑھاؤ۔ مدینے دے تاجدار امام الانبیاء علیہ السلام دا انتظار پہ کر دینے، آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک تمام انبیاء مرسلین جمع نے، سارے انتظار دے اندر کھڑے نے، انتظار پہ کر دینے۔ تمام نبیاں دے وچوں کوئی امام نہیں بندا پیا، کس واسطے؟ اسے واسطے سارے نبی منتظر نے ہن ساڈا امام او بنے گا جدے سر تے اللہ نے ختم نبوت دا تاج سجایا ہے، جدے زندہ سارے نبی منتظر نے، بولو سارے نبی انتظار پہ کر دینے، آکھو سارے نبی انتظار پہ کر دینے۔ اللہ اللہ قربان جاواں۔